اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں اور ساتھ میں بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللہ
ثم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو رب العرش العظيم الله لا إله إلا هو نہیں ہے کوئی الہ معبود مگر او اللہ رب العرش العظیم اور رب جو عرش عظیم دا مالک سامعین محترم اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام ذیشان نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام دی الرحمت کتاب دا 19واں پارہ سورت دا نام سورہ نمل اللہ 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 والو آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تواڈے سامنے ایک نہایت اہم مضمون پیش کرنا چاہنا وہ مضمون ہے
سیدنا جناب سلیمان علیہ السلام دے نال چیونٹی دا گفتگو کرنا اور ہد ہد پرندے دی گفتگو جناب سلیمان علیہ السلام دے نال کرنا اج دے خطبہ جمعہ دے اندر میں واقعہ ہد ہد اور چیونٹی دا تذکرہ کرنا چاہنا۔ قرآن دیو پروانیو چیونٹی بظاہر ایک بہت چھوٹی مخلوق ہے، لیکن اگر انہاں دا اسی نظام زندگی دیکھنے ہاں تے حقیقت بات ہے کہ انہاں دی نظام زندگی بڑی اہم اور صاف ستھری زندگی ہے، بلکہ اس چھوٹی جی مخلوق دے اوپر بڑیاں بڑیاں کتاباں لکھیاں گئیاں، اور انہاں دی نظام زندگی نو دیکھیے نا تو انہاں دا بھی ایک زندگی گزارن دا ایک طریقہ تے سلیقہ ہے۔ مکانات اور پھر راستے اور اسی طرح گلہ جمع کرنا اور انہاں دے مختلف شعبے نے، چیونٹیاں دے، کیڑیاں دے، انہاں دی ایک ملکہ سردار جنوں کیا جاندہ ہے، یہ ساریاں چیونٹیاں اپنی زندگی جیڑی ہے اپنی ملکہ دے ماتحت گزار دیاں، ساڑھے طرح نہیں کہ جدھر نو مرضی آوارہ تر پئیے، نہیں، بلکہ اپنی زندگی جیڑی ہے اے اپنی ملکہ دے ماتحت گزار دیاں نے، اور انہاں دی ملکہ ہی ساریاں ڈیوٹیاں لگاندی ہے، اور کسے دستے نو خوراک دی نگہبانی واسطے کھڑیاں کر دیتا، اوتھے پہرے دار مسلط کر دیتا، اور کوئی دستے خوراک لے آن واسطے، اور پھر ایک دستہ سپیشل جیڑا ہے او دی ڈیوٹی ہے صرف اور صرف اس گندم نو، اس دانے نو ٹوک کے رکھنا، کٹ کے رکھنا، اور ویکھو نا یہ کیوں انہوں کٹیا جاندہ ہے؟ اس واسطے پانی دی نمی نال کدرے اے دانا دوبارہ اگنا پوے، ایک نظام ہے انہاں دا، اور اسے ہی نظام دے تحت
یہ اپنی ساری زندگی گزار رہی نے، اور پھر کوئی دستے انہاں صرف اور صرف جنگ واسطے، لڑائی واسطے یہ کھڑے کیتے نے تاکہ کوئی ساڈے گلے نو نقصان نہ پہنچائے، ساڈی خوراک نو کوئی نقصان نہ پہنچائے۔ اور کسی دی ڈیوٹی ہے صرف صفائی کرنا۔ اویندے نہیں جے جدو بارش دا موسم آندا ہے تے اپنیاں بلاں چو، اپنے گھراں چو، اپنے سوراخاں چو ایک گندم نو کس طرح اٹھا کے ایک دوسری منزل تے پہنچاندے نے، یعنی ایک نظام زندگی انہاں چیونٹیاں دا، کیڑیاں دا۔ اور میرے بھائی، میرے برادر، اور مجالے جے کدرے انہاں سفر تے جانا ہے، اویندے ہو نا کدی سفر دا ارادہ ہے، سفر تے جانا ہے کہ مجال ہے کہ جناب وہ اپنی قطار دے وچوں کوئی الگ ہوئے، ساڈے طرح نہیں، لیکن ایک نظام زندگی ہے۔ خدا دی قسمیں اس چیونٹی نے انسان نو حکومت کرن دے ول تے چج دس دیتے، بظاہر ایک چھوٹی ہے لیکن کم بڑے بڑے انہیں کیتے نے۔ تے آؤ ذرا ہن غور کرنا، قرآن دے پروانے ہو، اللہ عظیم البرتر نے قرآن پاک دے اندر اس چیونٹی دا کردار ویکھ کے، اس چیونٹی دے نظام نو دیکھ کے، اس چیونٹی دے تربیت نو دیکھ کے اللہ عظیم البرتر نے ایک سورت ہی ایسی نازل کر دیتی ہے جدا نا ہی سورہ نمل ہے۔ عربی دے اندر نمل آندے نے چیونٹی نو، یعنی چیونٹی دے نام دی اللہ عظیم البرتر نے ایک پوری مکمل سورت اتار دیتی ہے۔ اس سورت دا نا ہے سورہ نمل۔ اور قرآن دے پروانے ہن ذرا غور کرے آجے، مینو یاد آیا کہ جناب سلیمان علیہ السلام اور اللہ عظیم البرتر نے اس پیغمبر نو بادشاہت عطا کی تھی اور دنیا دی ہر نعمت نال انہاں نو نوازیا۔ اور قرآن سننا ذرا، اعلان خداوندی ہے، کلام رحمان ہے، آواز آندی ہے، مولا فرماندے نے وَوَارِثَ سُلَيْمَانُ داود وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاواں، ترجمہ نوٹ کر لو۔ فرمایا وَوَارِثَ سُلَيْمَانُ داود، جناب داود دا وارث اللہ نے او دے بیٹے سلیمان نو بنا دیتا ہے۔ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ، اور جناب سلیمان علیہ السلام کہنے لگے، اے لوگو عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ، اللہ عظیم البرتر نے سانو، اللہ عظیم البرتر نے منطق الطیر دا علم، اے پرندیاں دی بولی دا علم اللہ نے سانو دے دیتا ہے۔ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ، اور دنیا دی ہر نعمت نال نواز دیتا ہے، ہر چیز نال نواز دیتا ہے جو بادشاہت دے اندر ضروری ہوندی ہے۔ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔
تے آندے نے بے شک اے ساڈے رب دا ہی ساڈے اتے فضل ہے۔ میرے بھائی میرے برادر ذرا ان غور کرنا، فرمایا ووارث سلیمان داؤد، داؤد دا وارث بنایا او دے بیٹے جناب سلیمان علیہ السلام نو۔ اور وارث کس چیز دا؟ مالو دولت دا نہیں، جائیداد دا نہیں، او میاں اے وراثت جیڑی ہے اے وارث بنایا تے کادا؟ آؤ ذرا غور کرے آجے اے کس چیز دا وارث بنایا ہے؟ میں صدقے تے قربان جاواں او اے دے تو مراد نبوت دا وارث، اے دے تو مراد سلطنت دا وارث یعنی بادشاہت دا وارث، اور اے دے تو مراد علم و عمل دا وارث۔ اللہ عظیم البرتر نے اے جناب سلیمان نو وارث بنا دیتا ہے۔ اور میں صدقے تے قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، ذرا پھر کہہ لو صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ السلام نے فرمایا لا نورث ما ترکنا صدقۃ۔ آقا فرماندے نے انبیاء دی جماعت جیڑی ہے او جو کچھ بھی پیچھے چھڈ کے جاندی ہے او وراثت نہیں ہوندی بلکہ او صدقہ ہوندا ہے، او صدقہ ہے۔ انبیاء جو کچھ بھی چھڈ کے جان او صدقہ ہے، وراثت نہیں، تقسیم نہیں ہوئے گی بلکہ او صدقہ ہے۔ میرے بھائی میرے برادر اے روایت صحیح البخاری دی، اور راوی نے ام المومنین اما جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ آقا علیہ السلام نے فرمایا کہ وراثت جیڑی او مال و دولت نہیں، انبیاء دی وراثت جیڑی ہے، انبیاء دا مال جیڑا بچدا ہے وہ صدقہ ہوندا ہے۔ اور قرآن دے پروانے ہو آؤ نظرہ ہن غور کر لیا جی ایک اور روایت ہے، اے سنن ابو داؤد دی روایت ہے۔ فرمایا ان العلماء ورثۃ الانبیاء، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساڈی وراثت دے جیڑے حقدار ہیں نا او علماء دی جماعت ہے، علماء انبیاء دے وارث نے تو او انبیاء دی جماعت ہے۔ اور قرآن دے پروانے پتہ یہ لگا کہ جناب سلیمان علیہ السلام نو جس چیز دا اللہ نے وارث بنایا ہے او دے تو مراد نبوت ہے، او دے تو مراد سلطنت ہے، اور اے دے تو مراد علم و عمل ہے۔ فرمایا وورث سلیمان داؤد وقال یا ایھا الناس علمنا منطق الطیر واوتینا من کل شیء ان ھذا لہو الفضل المبین۔ تے اگلی آیت سن لو، فرمایا وحشر سلیمان جنودہ من الجن۔ ہائے قرآن میں تیرے تو صدقے تے لکھ وار قربان جاواں تے سارے جہان نو گول گماواں۔ فرمایا وحشر سلیمان جنودہ من الجن والانس والطیر فهم یوزعون۔ فرمایا جناب سلیمان علیہ السلام دے گرد جنود لشکر جمع کر دیتے۔ اے لشکر کیڑے؟ فرمایا من الجن، ان لشکراں جو پہلا لشکر ہے جناں دا، والانس اور انساناں دا، والطیر اور پرندیاں دا، فہم یوزعون۔
درجہ بندی کر دیتی ہے، جنہ دا گروہ، پھر انساناں دا گروہ، پھر پرندیاں دی جماعت۔ معلوم ہویا جناب سلیمان علیہ السلام اے جدوں بھی سفر دا ارادہ کر دے، سفر واسطے جاندے تے انہاں دیاں 3 جماعتاں بنا دیندے، 3 گروہ بنا دیندے۔ سب تو قریب جیڑا گروہ ہوندا جناب سلیمان علیہ السلام دے او انساناں دا ہوندا، اور دوسرے نمبر تے دوسرا گروہ جیڑا او جناں دا ہوندا، تے تیسرے نمبر تے جیڑا گروہ ہے پرندیاں دا۔ اے مفسرین نے لکھیا ہے کہ پرندیاں دا گروہ جیڑا جناب سلیمان علیہ السلام دے سر دے اتے اے ہمیشہ سر دے اتے رہا کردہ، یعنی ایک چھتری بنا کے تے نال نال رہندہ۔ اور قرآن دے پروانے ہو پتہ اے لگا اے 3 گروہ نے، جناں دا، انساناں دا تے پرندیاں دا۔ تے اگلی بات بھی سن لو، فرمایا اذا آتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون۔ اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاواں، جناب سلیمان علیہ السلام اپنے نال لشکر نو لے کے انہاں 3 گروہاں نو لے کے تے انج جا رہے نے تے ایک وادی دے قریب دی گزرن لگے، ایک وسطی دے قریب دی گزرن لگے تے اے وادی ہے چیونٹیاں دی، اے آبادی چیونٹیاں دی ہے۔ اللہ میرے ویر میرے برادر جناب سلیمان علیہ السلام ایتھو جدو گزرن لگے نے تے چیونٹیاں دی آبادی وچوں، چیونٹیاں دے علاقے وچوں، انہاں دی بستی چوں گزرن لگے۔ اذا آتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ اے چیونٹیاں دی آبادی چوں نا، کیڑیاں دی بستی چوں جناب سیدنا سلیمان علیہ السلام جدو گزرن لگے تے قرآن دے پروانیوں اے چیونٹی جیڑی ہے انہیں اپنیاں نال دیاں سہیلیاں نو ایک مقام تے کٹھیاں کیتا ہے، ایک مقام تے جمع کیتا ہے تے اتھے آگے اے رب دے سامنے ذکر اذکار پئیاں کر دیاں نے تے رب دے کولوں بارش دا سوال پئیاں کر دیاں نے۔ او قرآن دے پروانیوں ذرا غور کرے آجے ادھروں نظر پئی نا کہ او سلیمان علیہ السلام دا لشکر آ رہے ہے تے اے ملکہ جیڑی ہے بڑی چیونٹی جیڑی ہے ملکہ جیڑی ہے آندی ہے نہیں سہیلیو جلدی کرو اپنے اپنے مکانہ وچ داخل ہو جاؤ۔ اذا آتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم، جلدی کرو اپنے اپنے گھراں وچ داخل ہو جاؤ، اپنے اپنے مسکن جیڑے نے، اپنیاں رہائش گاواں جیڑیاں نے، اپنے اپنے ٹھکانیاں تے پہنچ جاؤ۔ مساکن گم اپنیاں رہائشاں تے چلیاں جاؤ۔ لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔
आंदी है नी चिउंटियो आओ लश्कर आ रहा है, सुलेमान दा लश्कर आ रहा है, ते कसूर साडा क्यों असी राह मल के बैठियां वां। ऐ चिउंटी कह रही, पता लगा रस्ते ते बैठना जायज़, बोलो, ते रस्तियां नू बंद करना भी बोलो जायज़, रस्तियां नू बंद करना जायज़ नहीं। ते ए चिउंटी आंदी है नी जल्दी करो, अपने अपने घरां च दाखल हो जाओ, किते ऐसा ना होए कि सुलेमान दा लश्कर आ जाए ते तुहानू सारियां नू कुचल के ते अगे लंघ जाए, ते फिर जुर्म होंदा कोई नहीं, कसूर होंदा कोई नहीं, क्योंकि कसूर साडा है कि असी राह मल के बैठियां वां। अल्लाह अल्लाह इन्नी गल कीती ते मेरे वीर मेरे बरादर चिउंटी दी इस बात नू जनाबे सुलेमान ने सुन लिया। जनाबे सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम ने उहदी गुफ्तगू नू सुन लिया, क्योंकि रब ने मंतिक तैर ए जानवरां दियां बोलियां दा इलम रब ने दिता। अल्लाह अल्लाह ते बात सुन के ना ते जनाबे सुलेमान अलैहिस्सलाम हंस पे, फतबस्सम ज़ाहिकम मिन क़ौलिहा वक़ाल रब्ब औज़िनी अन अशकुरा निअमतकल्लज़ी अनअमत अलैया व अला वालिदैया व अन अमल सालियन तरज़ाहु व अदखिलनी बिरहमतिका फी इबादिका सालिहीन। जनाबे सुलेमान अलैहिस्सलाम ने जिदों चिउंटियां दी इस बात नू सुनिया ते हस पै। मुफस्सिरीन ने लिखिया इत्थे हसन दी वजह जिहड़ी है ओ ये वे कि चिउंटी नू अपनी रियाया दा, अपनी कौम दा और इन्नियां नाल दियां जेड़ियां ने किन्नी फिकर लगी है। रब दा नबी ये बात सुन के चिउंटी दी खैर खाही देख के, चिउंटी दी इस मुहब्बत नू वेख के ते रब दा नबी मुस्करा पैंदा है। फतबस्सम ज़ाहिकम मिन क़ौलिहा वक़ाल रब्ब औज़िनी अन अशकुरा निअमतकल्लज़ी। ते रब दा नबी गरूर च नहीं आया, तकब्बर च नहीं आया कि वेखो मैनू रब ने जानवरां दी बोली दा इलम दिता है, मेरे वर्गा बंदा ही कोई नहीं। हाय हाय, पता लगा गरूर और तकब्बर च नहीं आया। मैं सदके ते कुर्बान जावा और इसे तरह मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम आका अलैहिस्सलातु वसलाम दी जे जिंदगी वेने आ और मैं सदके ते कुर्बान जावा, खुदा दी कसमे आका अलैहिस्सलातु वसलाम भी कदी गुरूर ते तकब्बर विच आए नहीं। जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने आना सैयदो वल्द आदम यौमल क़ियामा वाला फखर। आका अलैहिस्सलातु वसलाम फरमांदे ने कि कल क़यामत वाले दिन सब तो पहले जन्नत दा दरवाजा खिलावांगा ते मैं मुहम्मद खिलावांगा, और कबर दे विचों सब तो पहले उठाया जावांगा ते मैं मुहम्मद उठाया जावांगा। फखर नहीं, गरूर ते तकब्बर नहीं। अल्लाह गरूर ते तकब्बर दी लानत कोलों महफूज फरमाए। इत्थे चार टके आ जान ना बंदे कोले ते जनाब वो गरूर ते तकब्बर विच इन्ना अगे लंघ जांदा कि भरा नूं भरा नहीं समझदा, ओदे नाल सीधे हाथ नाल मुसाफा लैन वास्ते तैयार नहीं। अल्लाह सब नू गुरूर कोलों महफूज फरमाए। और वेखो ना जनाबे सुलेमान गरूर विच आए
بولو تکبر چ آئے نہیں، بلکہ کی کردے نے؟ رب دا شکر ادا کردے نے۔ پتہ اے لگا جدو رب مال دے دے وے، عزت دے دے وے، مقام دے دے وے، تے پھر او دا شکر ادا کرنا چاہیے دا۔ اے اس مالک نے دیتا ہے تے او دیاں مرضیاں نے۔ فرمایا وَتَبَسَّمَ ضَاحِكًا مِّنْ قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي انعمت علیہ۔ اے اللہ، اے جیڑی میرے تے نعمت کیتی ہو نا، انعام کیتا میرے تو پہلے میرے ماں باپ تے بھی کیتا ہی، انعمت علیہ وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ تے عاجزی انکساری نال نا رب دے سامنے دعا کر رہے نے تے آندے نے اللہ مینوں نا نیک لوگاں وچ شامل فرما لے۔ ہے رب دا نبی، سوال پیدا ہوندا ہے نبی ہے تے اے دعا کر رہا ہے کہ مالکہ مینوں نیک لوگاں چ شامل کر لے۔ اے بھی عاجزی ہے، انکساری ہے، اور ہر نبی نے یہ دعا کی تھی۔ ہر نبی یہی دعا کردا رہا، حالہ نبی ہون دے باوجود یہی دعا۔ تو اسی آکھو گے کتھے لکھے ہے؟ اے پارا 13واں نکل آیا ہے، تے ذرا اے غور کر لیا جے۔ اے پیغمبر دا نام ہے جناب سیدنا یوسف علیہ السلام۔ اللہ نے اور ڈونگے کنویں چو کڈ کے مصر دا بادشاہ بنا دیتا۔ انہوں کون آکھے انج نہیں تے انج کر، پراتے مار کے سٹ گئے۔ تے دعا کر اللہ حسد کو لو بھی محفوظ فرما، اللہ حسد کو لو بچا کے رکھی۔ میرے تے تو اڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ حسد نیکیاں نو انج کھا جاندہ جویں سکی لکڑی نو آگ کھا جاندی۔ اے پرائی پرا دے دشمن بن گئے نے، تے او دیاں مرضیاں انہوں کون آکھے انج نہیں تے انج کر۔ اے سوٹ کے گیا تے رب نے اس ڈونگے کنویں چو کڈ کے مصر دا بادشاہ بنا دیتا۔ ہائے ہائے، تے آج وہی نہ پرا تے سامنے آگے، تے باپ سامنے وے، تے جناب یوسف علیہ السلام نے جدو ویکھیا کہ اے تے اوپرا نے جڑے کھوچ سٹن والے نے، مالکہ تینوں کون آکھے انج نہیں انج کر۔ سامنے پرا کھلوتے نے تے آپ تخت تے بیٹھے، تے ہن ایک دعا کر دے نے، تے کی آندے نے سننا ذرا۔ ہائے اللہ میں تیرے قرآن تو صدقے لاکھ وار قربان جاواں۔ آندے نے رب قد آتیتنی من الملک، اے اللہ، اے جیڑا بادشاہ، اے اللہ مینوں مصر دا بنایا ہے نا، یہ تو ہی بنایا ہے۔ رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلمن توفنی مسلمن۔ ہے نبی ہے تے کی آندہ ہے توفنی مسلمن والحقنی بالصالحین۔
اے اللہ مینوں نیک لوگاں وچ شامل کر لے۔ اجے سمجھ نہیں آئی تے آ ایک اور نبی دا تذکرہ اللہ عظیم البرتر نے اپنے کلام مجید فرقان حمید دے اندر کیتا ہے۔ اس نبی دا نام ہے جناب یحییٰ علیہ السلام۔ اللہ فرماندے نے وَسَيِّدًا وَسَيِّدًا وَحَصُورًا وَنَبِيًّا مِّنَ الصَّالِحِينَ۔ جناب یحییٰ علیہ السلام نبی بھی نے تے نالے بھی دعا کر رہے نے اللہ مینوں نیک لوگاں چ شامل کر دے۔ وَسَيِّدًا وَحَصُورًا وَنَبِيًّا مِّنَ الصَّالِحِينَ۔ تے پروانے ہو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی واری آئی تے جگاں دے پیر علیہ السلام بھی دعا کر دینے اور آخری ٹائم مرض الموت دا وقت ہے۔ ہائے ہائے تے اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا نے آقا دی آواز تے نہیں نکل رہی تے آقا دا چہرہ جیڑا ہے میرے سینے تے وے تے آقا دے ہونٹ ہل رہے نے۔ اللہ اللہ موت دی سختی اینی ہے اور پیغمبر زمان حامل قرآن صاحب درخشاں جناب محمد الرسول اللہ کہہ لو صلی اللہ علیہ وسلم تے بھی موت دی سختی آئی ہے۔ میرے بھائی میرے برادر تے جگاں دے پیر علیہ السلام دے ہاؤں ڈھل رہے نے۔ اماں جی فرماندیاں نے میں اپنا کن آقا علیہ السلام دے کن اپنا ہونٹاں تے رکھیا تے جگاں دے پیر پڑھ رہے نے مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ قرآن دیو پروانے ہو اجے سمجھ نہیں آئی تے آ میں سمجھاواں میں صدقے تے قربان جاواں اور میں دس رہا سی کہ رب دا پیغمبر جناب سلیمان علیہ السلام رب دا شکر ادا کر دینے تے نالن دینے وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ اور قرآن دے ہو پروانے ہو آؤ ذرا ان غور کرے آجے جناب سلیمان علیہ السلام جدو انہاں دی وسطی چو گزرن لگے تے اے چیونٹی ملکہ جڑی ہے انہیں باقیاں نو توڑ دیتا آپ نبی دے استقبال واسطے بہ جاندی ہے نبی دے ادب تے احترام وچ بہ جاندی ہے۔ اور قرآن دے او پروانے ہو رب دا نبی جناب سلیمان علیہ السلام اگے بڑھے تے چیونٹی دے قریب جا کے بہ جاندے نے تے کی آندے نے السلام علیکم کی آکھے ہے او بولو تے صحیح یار کی آکھے ہے پتہ اے لگا آپ تو پویں کڈا ہی ماڑا کیوں نہ ہوئے گزرن والے دا حق بندہ ہے کہ انہوں سلام دے کے جائے۔ کنی حقیر اور سب تو چھوٹی ہائے ہائے رب دا نبی جا کے کی آندہ ہے السلام علیکم تے چیونٹی ہن جواب اندر آندی ہے وعلیکم السلام تے بہ گیا نا رب دا نبی بہ گیا رب کو لو اجازت لے لئی کہ مالکہ دے نال میں نے 2-4 گلہ کر لین دے رب نے اجازت دیتی بیٹھ گئے تے چیونٹی آندی ہے ہن جدو بیٹھے نا آج میں تو اڈے کو لے مہمان ہوں دے نا تے پوچھ دے ہو نا کی کھاؤ گے کی پیو گے خدمت کر دے ہو نا تے مہمان دی عزت کریا کرو ادب کریا کرو رب زیادہ عطا کر دے انہیں تے اپنی قسمت کھانی ہے اس واسطے ادب احترام کرنا حق ہے تے چیونٹی آندی ہے
ਬਿਠਾਇਆ ਨਾ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਤੇ ਆਂਦੀ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਖਾਓਗੇ ਕੀ ਤੇ ਪੀਵੋਗੇ ਕੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਕੀਰ ਮਖਲੂਕ ਤੇ ਆਂਦੀ ਹੈ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਜੀ ਖਾਓਗੇ ਕੀ ਤੇ ਪੀਵੋਗੇ ਕੀ। ਤੇ ਜਨਾਬੇ ਸੁਲੇਮਾਨ अलैहिस्सलाम ਇੰਨੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਤੇ ਹੱਸ ਪਏ ਤੇ ਆਂਦੇ ਨੇ ਨੀ ਜਿਉਂਟੀਏ ਤੂੰ ਮੈਨੂੰ ਕੀ ਖਿਲਾਏਂਗੀ, ਕੀ ਖਿਲਾਏਂਗੀ। ਤੇ ਆਂਦੀ ਹੈ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਜੀ ਜੋ ਵੀ ਮੈਂ ਖਿਲਾਵਾਂ ਮੇਰੀ ਦਾਵਤ ਨੂੰ ਠੁਕਰਾਇਆ ਜੇ ਨਾ। ਹਕੀਰ ਸਮਝ ਕੇ ਮੇਰੀ ਦਾਵਤ ਨੂੰ ਠੁਕਰਾਇਆ ਜੇ ਨਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਦਸਤਰਖਾਨ ਲਾ ਦਿੱਤਾ ਤੇ ਚਿਉਂਟੀਆਂ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਦਿੰਦੀ ਹੈ ਨੀ ਚਿਉਂਟੀਓ ਜਲਦੀ ਕਰੋ ਐ ਰੱਬ ਦਾ ਨਬੀ ਆਇਆ। ਕਿਸਮਤਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਹੈ ਨਾ ਮੁਕੱਦਰਾਂ ਦੀਆਂ। ਐ ਰੱਬ ਦਾ ਨਬੀ ਆਇਆ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਤੱਕੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਤੇ ਆਂਦੀ ਹੈ ਜਲਦੀ ਕਰੋ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਦੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਕਰੋ, ਮੇਜ਼ਬਾਨੀ ਕਰੋ ਤੇ ਜਲਦੀ ਕਰੋ ਨਾ ਜੋ ਕੁਝ ਹੈਗਾ ਲੈ ਕੇ ਆਓ। ਤੇ ਉਹ ਚਿਉਂਟੀਆਂ ਨੇ ਸਮਝਿਆ ਕਿ ਅਸੀਂ ਕੀ ਤੇ ਕਿੱਥੇ ਰੱਬ ਦਾ ਨਬੀ। ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲੇ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਜਿਹੜੀ ਖੁਰਾਕ ਸੀ ਨਾ ਪਈ ਉਹ ਇੱਕ ਸੁੱਕਾ ਜਿਹਾ ਬੇਰ ਪਿਆ ਸੀ ਤੇ ਉਸ ਸੁੱਕੇ ਬੇਰ ਨੂੰ ਨਾ ਘਸੀੜਦੀਆਂ ਹੋਈਆਂ ਇਹ ਲੈ ਕੇ ਆ ਗਈਆਂ ਤੇ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ। ਤੇ ਆਂਦੀਆਂ ਨੇ ਲਓ ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਜੀ ਹਾਏ ਹਾਏ। ਤੇ ਜਨਾਬੇ ਸੁਲੇਮਾਨ अलैहिस्सलातो वसलाम ने उस बेर नूं उठाया ते अपने मुँह अंदर पा लिया। अल्लाह अल्लाह। ते हुण गुफ्तगू हो रही है ते अगली खुदा दी कसमें जिहड़ी बात कीती है ना ते चिਉਂਟੀ आंदी है रब दे नबी जी ए सारी तुहाडे कोले बादशाहत है ते वेखिया जे किधरे इस बादशाहत नूं वेख के किधरे डोल ना जाया। बादशाहत नूं वेख के ते किधरे डोल ना जाया जे। ते रब दा नबी उन्हां दी ये बात सुन रहा ते आंदी है रब दे नबी जी ये ते आन जान वाली अज तुहाडे कोले ते कल किसी होर कोले। अल्लाह अल्लाह। मैं अपने कोलों बात नहीं कर रहा बकायदा मैं हवाला इंशाअल्लाह देंगा। हाय मैं सदके ते कुर्बान जावा। आंदी है रब दे नबी जी वेखिया जे किधरे बादशाहत दे चाह दे अंदर आके किधरे डोल ही जाओ ये ते आनी जानी है अज तुहाडे कोले कल किसी होर कोले। ते आंदी है एक गल होर सुन लो रब दे नबी जी मैं कमज़ोर मैं और बोलो चिउँटी कमज़ोर है कि नहीं। आंदी है कि रब दे नबी जी मैं कमज़ोर हाँ हकीर हाँ सब नालों ज़्यादा कमज़ोर हाँ। तो पर एक गल सुन लो बादशाह तुहाडी भी है तुसी भी बादशाह हो ते मैं भी सरदार हाँ। तुसी बादशाह हो ते मैं भी अपने कौम अपने कबीले दी सरदार हाँ। ते अगली गल सुनिया दे खुदा दी कसमें हैरान हो जाओगे। आंदी है रब दे नबी जी मेरे मतहत जेड़े मेरे मतहत ये 40,000 चिउँटियां दे जत्थे ने जेड़े मेरे मतहत ने। अल्लाह अकबर 40,000 जत्थे। ते आंदी है एक जत्था जेड़ा है ना एक जत्था ओदी एक सफ दे अंदर एक जत्थे दियां 40 सफा ने 40,000 कुल जत्थे ने और एक जत्थे दियां 40 सफा ने। ते अल्लाह दे नबी जी एक सफ दी लंबाई जेड़ी है ना वो मशरक तो मगरब तक है मशरक तो मगरब तक। जिन्ना जेड़ियां मेरी मतहत ने और जिन्ना ते मैं हुकूमत पे करनी है जिन्ना ते मैं सरदारी कर रही हाँ 40,000 जत्थे। फिर सुन लो 40,000 जत्थे और एक जत्थे दे अंदर 40 सफ़ा और एक सफ दी लंबाई मशरक तो मगरब तक। जनाबे सुलेमान अलैहिस्सलाम सुन के ते हैरान हो गया नी चिउँटिए हाय हाय अल्लाह अल्लाह। ते अगली भी गल सुनो ते
जनाब सुलेमान अलैहिस्सलाम आंदे ने चिउंटिए आ तेरा रंग स्याह क्यों है? कुछ वैसे ही स्याह सी ते कुछ गर्दो गुबार। कहन लगे तेरा रंग स्याह क्यों है? ते चिउंटी ने जेड़ा जवाब दिता सुनना, आंदी है कालदल अन्न दुनिया, कालदल अन्न दुनिया। ओए सुनो सुनो, चिउंटी कह रही है कालदल अन्न दुनिया दारा मुसीबतिन वाले बासे अहलिल मसाइब सवाद। आंदी अल्लाह दे नबी जी ए दुनिया जेड़ी है मुसीबत दा कार है, दुनिया ते मुसीबत दा कार है ते मुसीबत परेशानियां दे थपेड़े पै पै के रंग काले हो ही जांदे ने। परेशानियां ते मुसीबतां आ के रंग काले हो ही जांदे ने। अल्लाह अल्लाह मेरे भाई मेरे बरादर ते जनाबे सुलेमान अलैहिस्सलाम हैरान हो जांदे ने ओदी गुफ्तगू सुन के ते आंदे ने नी चिउंटिए इन्नी कमज़ोर ते मैनू ए भी दस तेरी खुराक किन्नी कु है? रब दा नबी ते चिउंटी नाल गुफ्तगू है, तू किन्नी को खुराक खानी है? दिहाड़ी च किन्ना को खाना खा लेनी है? इन्नी कमज़ोर। ते चिउंटी आंदी है रब दे नबी जी खुराक की खानी है? एक दाना या दो दाने ये साड़ी खुराक है, एक दाना या दो दाने जेड़ी खुराक है। ते सैयदना जनाब सुलेमान अलैहिस्सलाम फरमांदे ने नी चिउंटी है इन्नी कम खुराक जेड़ी है वजह की है? ते कह लगी रब दे नबी जी ए खुराक सिर्फ अपनी कमर सीधी करन वास्ते खानियां वा, सफर ते जाना हुंदा है, अगे पिछे जाना हुंदा है, इस वास्ते ये खुराक खानियां। ते रब दे नबी नू तरस आ जांदा है ते रब दा नबी जनाब सुलेमान अलैहिस्सलाम आंदे ने नी चिउंटी है हुण फिर तू मेरे कोलों मंग की मंगनी है? ते रब दा नबी की आंदा है का अल्लाह उतलबी मिन्नी हाजतिन, का अल्लाह उतलबी मिन्नी हाजतन। नी चिउंटिए तेरी कोई हाजत होवे, तेरी कोई दिल दी तमन्ना होवे, तेरी कोई आरजू होवे, तेरी कोई ख्वाहिश होवे, का अल्लाह उतलबी मिन्नी हाजतन। नी चिउंटिए अपनी हाजत नो बयान कर ते खुदा दी कसम जेड़ा जवाब चिउंटी देंदी है ओ परवाने आबे जर न लिखन दे काबल है। आंदी है अनता आजिजुन, अनता आजिजुन, अनता आजिजुन। खुदा दी कसम तर्जमा जानदे ते तुसी तड़प जांदे। आंदी है अनता आजिजुन व तालब मिन गैर जायज़न। मैं आजज कोलों क्यों मंगा? तुसी ते आप फकीर हो, तुसी ते आप आजज हो, तुहाडे कोले की है? अनता आजजुन, तू ते आप आजज है, तू ते आप फकीर है। व तालब मिन गैर जायज़न, ते आजज कोलों मंगना जायज़। चिउंटी आंदी है मुहताज कोलों मंगना जायज़। ओए जेड़ा खुद हाजतमंद होवे ओदे कोलों मंगना जायज़। ओ परवानियों खुदा दी कसम है बात जेड़ी चिउंटी ने कर दिती है आबे जर न लिखन दे काबल है। अनताजिजुन व तलब मिनका गैर जायज़न। आंदी है आजज कोलों मंगना जायज़ नहीं। ते जनाब सुलेमान अलैहिस्सलाम इन्नी गल सुनी ते आंदे ने का अल्लाह बुद मिन्नत तालब, का अल्लाह बुद मिन्नत तालब, का अल्लाह बुद मिन्नत तालब। ए चिउंटिए हुन तेनू मंगना पवेगा, हुन तेनू सवाल करना पवेगा। मंग की मंगनी है, मंग की मंग। ओ बादशाह नू गल कीती हो, बादशाह नू आनी आजज हुन तेनू मंगना पवेगा। का अल्लाह बुद मिन्नत तालब, हुन तेनू सवाल
کرنا پوے گا۔ منگ کی منگنی ہے، چیونٹی آندی ہے انت عاجزن، پھر وہی جملہ دہراندی ہے انت عاجزن والطلب منک غیر جائزن۔ اے رب دے نبی جی تسی تے آپ محتاج ہو، تسی تے آپ فقیر ہو، میں تواڈے کولوں کی منگاں تے تسی کی دے سکدے ہو؟ تے رب دا نبی پھر آندا ہے قالا لا بد من الطلب، اے چیونٹی اے ہن تینوں منگنا پوے گا، سوال کرنا پائے گا، میں تیرا سوال پورا کراں گا، میں تیرا سوال پورا کراں گا۔ تے چیونٹی آندی اچھا رب دے نبی جی ہن کی آندی ہے قالت زد فی رزقی، قالت زد فی رزقی وزد فی عمری۔ اے رب دے نبی جی جے تسی سوال پورا کاری سکتے ہو تے میرے رزق وچ اضافہ کر دے ہو، وزد فی رزقی میرے رزق وچ اضافہ کرو، وزد فی عمری تے میری عمر چ اضافہ کرو۔ تے رب دا نبی سوچی پہ جاندا ہے، رب دا نبی ہن کی آندا ہے کالا اطلبی شیئن، کالا اطلبی شیئن یکون فی یدی۔ نیچی اونٹی ہے میرے کولو او منگ جی دی میں قدرت رکھنا، جی دی میں طاقت رکھنا، میرے کولو او سوال کر۔ کالا اطلبی شیئن یکون فی یدی، جی دی میں طاقت رکھنا ماں، جی دی میرے کولے قدرت او منگ۔ تے چیونٹی پھر آندی ہے اے رب دے نبی جی میں تانوں پہلے ہی آکھے آئے انت عاجزن، انت عاجزن والطلب منک غیر جائزن۔ او تو کی دے سکنا ہے، تیرے کولے تے کچھ بھی نہیں۔ میرے بھائی میرے برادر جناب سلیمان علیہ السلام نے جدو انی گل کی تھی قال اطلبی شیئن یکون فی یدی، تے چیونٹی اگوں جواب دین دی ہے قالت ان اللہ، قالت ان اللہ یقضی حوائج المحتاجین۔ پھر محتاجہ کولو منگی دا نہیں، جیڑا محتاج ہوئے، جیڑا خود حاجت مند ہوئے اندے کولو منگی دا، او دے کولو منگی دا۔ آندھی ہے پھر میں کیوں نہ اپنے رب کولو منگا، تو تے خدا عاجز ہے۔ او کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کی دی، نبی سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے، سر تھلے ہاتھ آسمان اللہ، کہو لا الہ الا اللہ۔ میرے ویر میرے برادر اگلی بات بھی ذرا سنیاں جے، جناب سلیمان علیہ السلام انی گل سن کے حیران ہو جاندے نے۔ تے چیونٹی آندی ہے رب دے نبی جی اچھا مینوں اے دسو انی جو تواڈے کولے حکومت ہے تے تانوں اپنی حکومت اندر سب نالوں پیاری کیڑی چیز ہے، سب نالوں محبوب کیڑی چیز ہے؟ تے جناب سلیمان علیہ السلام جواب دیندے نے قال الخاتم لأنه من الجنہ، قال الخاتم لأنه من الجنہ۔ آندے نے نیچ چیونٹی ہے آ میرے کولے ایک انگوٹھی ہے، جیڑی انگوٹھی رب نے جنت وچوں اتاری ہے، اور یہ انگوٹھی میرے کولے وے۔ تے آندے نے مینوں اپنی حکومت سب نالوں اگر محبوب چیز ہے
پیاری چیز تے انگوٹھی ہے۔ میرے بھائی میرے برادر، میں کل ہی کتاب اندر پڑھ رہا سا، جدو ایتھے پہنچیا میں بھی حیران ہو گیا اے کیویں دی گل ہے، لیکن اگے ہی انہیں جواب دے دیتا۔ انہیں آکھیا کئی سوال کرن والے سوال کر سکتے نے، جناب انگوٹھی کیویں آئی جنت جو؟ انہیں آکھیا جیویں جناب ابراہیم علیہ السلام او قربانی دا موقع رب نے بیٹے دی قربانی منگی ہے، جناب ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو تھلے لٹایا ہے تے اے اکھاں تے پٹی بنی ہے تے رب نے جنت دے وچوں دمبا بھیج دیتا ہے۔ جے دمبا آ سکدا تی انگوٹھی بھی، دمبا بھی تے جنت چوں ہی آیا ہے نا۔ جناب سلیمان علیہ السلام آندے نے اے انگوٹھی جڑی ہے مینوں سب نالوں پیاری ہے، میرے بھائی میرے برادر تے چیونٹی آندی ہے، اچھا رب دے نبی جی حل غیر ھذا، اے دے تو علاوہ کوئی بیان کرو، حل غیر ھذا۔ جناب سلیمان علیہ السلام فرماندے نے نہیں چیونٹی ہے، اللہ نے ہوا نو میرے لئی مسخر بنا دیتا ہے، میں اے دے تے اپنا تخت رکھنا وا، جتھے چاواں چلا جانا۔ تے چیونٹی آندی اچھا آندی ہے حل غیر ھذا، اندے تو علاوہ کچھ ہے تے بیان کرو۔ جناب سلیمان علیہ السلام جواب دیندے نے قد علمنی ربی منطق الطیر، قد علمنی ربی منطق الطیر۔ جناب سلیمان علیہ السلام آندے نے نہیں چیونٹی ہے، اللہ نے مینوں پرندیاں دی بولی دا علم دے دیتا ہے۔ تے چیونٹی آندی ہے حل غیر ھذا، اے رب دے نبی جی اے دے تو علاوہ بھی کوئی ہے تے دسو۔ تے جناب سلیمان علیہ السلام آندے نے الخاتم لأن علیہ اسم اللہ، آ جیڑی میرے کولے انگوٹھی ہے اے دے اتے میں ہور کچھ بھی لکھوایا نہیں، بلکہ اے دے تے اسم اللہ، اللہ دا نام لکھیا ہوا ہے۔ میرے ویر میرے برادر اے گفتگو چیونٹی کر دی ہے رب دے پیغمبر جناب سلیمان علیہ السلام نال، تے پھر آندی اچھا رب دے نبی جی رب نے تانوں بڑیاں عزتاں دتیاں نے، بڑے مقام دیتے نے، لیکن اللہ دے نبی جی زندگی دا کوئی پتہ نہیں، اینی شان و شوکت ہے لیکن زندگی دا، بولو زندگی دا، خدا دی قسم اے چیونٹی نے جیڑی بات کی تھی، عربی دی کتاب ہے بستان الفقراء و نزہت القرآ، عربی دی ایک بہت زبردست کتاب ہے، اے او دے سارا واقعہ موجود ہے۔ اور دوسری عربی دی کتاب ہے نزہت المجالس، او دے اندر بھی اے سارا واقعہ موجود ہے، اور اے دے مصنف نے عبد الرحمن بن عبد السلام الصفوری الشافی، اے دے اے مصنف نے بڑی معتبر کتاب ہے۔ میرے بھائی میرے برادر پتہ اے لگا اے تے چیونٹی ہے جیڑی انہیں اللہ دے پیغمبر جناب سلیمان علیہ السلام نال گفتگو کی تھی۔ اور قرآن دیا پروانے آؤ ذرا ہن سننا رب دا قرآن، آواز آندی ہے وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ، پھر کہہ لو سبحان اللہ، فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ جناب سلیمان علیہ السلام نے اگے گئے ایک جگہ تے ٹھہرے، تے جناب سلیمان علیہ السلام نے پرندیاں دی حاضری لائی، تے ہد ہد کوئی نہیں، ہد ہد او ویکھیا جے ہد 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 کوئی نہیں۔ تے رب دے نبی نو گسا آ جاندا ہے، تے کی آندے نے لا ارى الهد ما علی لا ارى الهد ما علی لا ارى الهد، ہائے مینوں کی ہویا مینوں نظر نہیں آوندا، مینوں دسدا نہیں، کتے میری بنائی تے خراب نہیں ہو گئی، ہائے ہائے۔ تے کی آندے نے ما علی لا ارى الهد، او مینوں ہد نظر نہیں آ رہا، ہد کتھے وے، ام کان من الغائبین،
پتہ لگا کہ حدود کوئی نہیں تے غصہ آیا تے کی آندے نے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا میں انہوں البتہ جدو آیا انہوں سخت عذاب دے مانگا انہوں جاتے میں ذبح کر دے مانگا نہیں تے پھر او دی چمڑی ادھاڑ کے تے تپے سٹ دے مانگا آپے تڑپدا مر جائے گا لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَعْذِبَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بسلطان مبین فمكث غير بعيد فقال أحطت بما لم تحط به وجئتك من سبع بنبأ يقين قرآن دیو پروانیوں پتہ ہے لگا اے نبی ہے جناب سلیمان کون ہے لیکن نبی نو پتہ او بولو پتہ لگا عالم الغیب اگر ذات تے رب دیئے رب تو علاوہ کوئی نبی ولی ہر لکی چھپی بات نو جان سکدا اور گج کے بولو جان سکدا اے پتہ لگا جناب سلیمان علیہ السلام آندے نے ہائے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَعْذِبَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ اور تھوڑی دیر گزری کہ حدود بھی آ گیا تھوڑی دیر گزری بولو اور گج کے بولو حدود آگے آئے فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبْعٍ بِنَبَأٍ يَقِينٍ حدود آیا رب دے نبی دے سامنے تے جیڑی خبر لے کے آیا رب دے نبی نو او دا بھی پتا بولو او دا بھی پتا ہن حدود سامنے بیٹھا ہے تے رب دا نبی آندا ہوئے کتھے گیا ساں تے خدا دی قسمیں جیڑا جواب حدود نے دیتا ہے آب زر نہ لکھن دے قابل ہے آندے نے رب دے نبی جی تسی نبی ہو ہائے اے وکھری گل ہے کہ میں تہاڈی اجازت تو بغیر ہی چلا گیا لیکن مینوں معاف کر دیا جے پر ایک گل ہے ایویں نہیں سی گیا ایویں نہیں گیا کی گل آندا رب دے نبی جی میں انج اڑدا نال آ رہا سا تے انج کر کے نا ملک سبا شہر تے میری نظر پئی انی وجدت امرأة تملکہم وَأُوتِیَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ آندا ہے رب دے نبی جی اڑدا نا سبا شہر تے نظر پئی تے ویکھیا اوتھے انی وجدت امرأة تملکہم وَأُوتِیَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ ایک عورت ہے اور وہ عورت جیڑی ہے وہ اپنی حکومت پہ ہی کر دی ہے تے اللہ دے نبی جی وہ عورت تے او دے حواری او دے منن والے اور رب نو چھڑ کے تے سورج دی پوجا پہ کر دینے لیکن رب دے نبی جی میرے کو لو برداشت ہویا اے کون کہہ رہے ہے او بولو اے جانور ہے اندر رب دے نبی جی میرے کو لو برداشت ہویا لیکن سانو سب کچھ برداشت ہے اسی سمجھن دے باوجود شرک دے اڈے تے جانے ہیں اور کتے جناب علی حجویری
اور کتے بابا فرید تے کتے سلطان باؤ ہن جا رہے ہیں نا لوگ گڈیاں بھر کے سلطان باؤ کوئی جناب حق باؤ تے کوئی کدھر تے کوئی کدھر میرے بھائی میرے برادر اور انسانہ تو سب کچھ برداشت کر رہے ہے لیکن اگر برداشت نہیں شرک برداشت نہیں تے ہد نو برداشت اور بولو ہد نو برداشت ہن مینوں پتا کئیاں دے متھیاں دے ویسے ہی تیوڑیاں پہ گئی ہیں کیونکہ انہاں کھے جا کے چھان نہیں ہے اور انہاں غیر اللہ دے سامنے اور کتے 11ویں کتے 12ویں کتے جناب کل کتے تیجے کتے چالیہ کتے ساتا کتے عرس کتے ملاد اور سب کچھ کرنا ہے لیکن اے ہد نو وارا کھادا اور رب دے نال شرک ہد نو وارا کھادا تے کیڑی نو بھی وارا کھاندا اور بولو کیڑی نو بھی وارا کھاندا آندے نے رب دے نبی جی وہ سورج دی پوجا پہ کر دینے اور اگلی گل سنو نال ہی کہہ رہے نے اور سننا رب دا قرآن وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ شیطان نے انہاں واسطے ایک کام جڑے ہے نا شیطان خوبصورت کر کے پیش کر دے تاکہ اے لگے رہن انہاں دا عقیدہ خراب ہوندا رہے وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ تے جناب سلیمان آندے نے گل مکل لگی جناب سلیمان آندے نے ہد یار اے جنی تو گل کیتی ہے گل تے تیری ٹھیک ہے پر انہاں نوں کی کرنا چاہیے تو ہی دسنا کی کرنا چاہیے تے آندا اللہ یسجدو للہ اور سبحان اللہ ہی کہہ دیو ایتھے ہد نو شرک وارا نہیں سانو وارا ہے سانو بولو سانو وارا ہے اللہ میری توبہ ثم اللہ میری توبہ تے کی آندہ اللہ یسجدو للہ یخرج اللہ یسجدو للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا الہ الا هو رب العرش العظیم ہد نے ایتھے 3 دلیلاں بیان کیتیاں کنیاں اور گج کے بولو کنیاں 3 دلیلاں دیتیاں توحید تے پہلی دلیل اللہ یسجدو للہ الذی یخرج الخبا فی السماوات والارض اے رب دے نبی جی انہاں نوں رب دی عبادت کرنی چاہیے جیڑا ہر لکی چھپی چیز نوں جاندا ہے ہر لکی چھپی چیز تو واقف ہے ہر لکی چھپی چیز تو واقف ہے او آسمانہ تے او ہوئے تے او پمیں زمین دے اندر ہوئے وَيَعْلَمُ مَا تُخْفُونَ وَمَا تُعْلِنُونَ اے اللہ دے نبی جی ہر لکی چھپی بات او جاندہ ہے تے ہر لکی چھپی چیز دا انہوں علم ہے کہ کتھے کیڑی میری مخلوق ہے کتھے انہوں ضرورت ہے اور پتھر دے اندر خدا دی قسمیں او کیڑے نو بھی روزی دیندہ لیکن انہوں کوئی تک رہا ہندہ بولو دیکھ رہا ہندہ دریاواں دے اندر سمندران دے اندر پانی دیاں تہواں دے مچھلیاں نو کوئی دیکھ رہا ہے نہیں لیکن اتھے روزی او مالک دے رہا ہے اور تیسری بات کر رہا ہے اندہ اللہ لا الہ الا هو رب العرش العظیم اس رب دی عبادت کرنی چاہیے جیڑا عرش عظیم دا مالک ہے جیڑا بولو اچھا ایک نکتے دی بات سنو کیا رب صرف عرش عظیم دا مالک ہے
بولو کیا صرف رب عرش عظیم دا مالک ہے؟ ہد نے آکھی ہے رب العرش العظیم جیڑا عرش عظیم دا مالک ہے۔ معلوم ہویا وہ مالک تے پوری کائنات دا ہے، لیکن عرش عظیم ساری کائنات جیڑی ہے، زمین نے، آسمان نے، یہ سب کچھ ندی نالے پہاڑ نے، سب تو اگر بڑا ہے تے او رب دا عرش ہے۔ اس واسطے جناب سلیمان ہد نے اس واسطے رب دے عرش دی بات کیتی ہے تے سلیمان علیہ السلام نے یہ بات سن کے تے کہن لگے اچھا چل پھر انج کر میرا خط لے جا، میری چٹھی لے جا تے او ملکہ تک سبا اس شہر اس ملکہ نو جا کے پہنچا دے تے ایدہ پیغام لے کے آنا ہی کال سننظر اصدقتا ام کنت من الکاذبین، تاکہ میں تحقیق کراں اے جڑی تو گل کر رہے ہیں سچی گل کر رہے ہیں۔ اذهب بکتابی ھذا، اذهب بکتابی ھذا فالق الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون۔ اے ہدہد پیغام لے جا، چٹھی لے جا، خط لے جا تے انتظار کر نہیں، فانظر ماذا یرجعون۔ قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم۔ ایک خط لے کے چٹھی لے کے تے ملکہ بلقیس کو لے پہنچ جاندا ہے، او دی جا کے چولی وچ سٹ دیندا ہے تے ملکہ حیران ہو جاندی ہے، ایک پرندے دے تھرو خط آیا، اینو کھول دی ہے تے پڑھ دی ہے تے کی لکھی ہے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالوا علیہ واتونی مسلمین۔ ملکہ نے جدو خط کھولیا ویکھیا، اپنے حواریاں نو وزیراں مشیریاں نو بلایا، کہہ لگیا خط انوکھا آیا، اگے بھی ڈاکیا ہوندا ہے، ڈاکیا انسان دے ہاتھ آندا ہے، کوئی خط قاصد لے کے ہوندا ہے، لیکن قاصد ہی وکھرا ہے، عجیب قاصد ہے، اے ایک پرندے دے تھرو خط آیا ہے تے کی کرنا چاہیے؟ خیر و مشورہ کر دیئے، جو ہویا سو ہویا، لیکن بعض سی چیونٹی اور ہد چیونٹی تو درس ملے ہے، توحید دا ملے ہے، تے میاں ہد نے جیڑا پیغام دیتا ہے وہ بھی توحید دا پیغام ہے۔ اللہ سانو بھی عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔